بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ پچھلے کچھ دناں توں جیہڑی مشرق وسطیٰ دے وچ کشیدگی چلدی پئی ہے، تہانوں ساریاں نوں پتہ ہی ہے۔ اک ایسی صورتحال سمجھ لو کہ جس طرح کہ اک بیانیے دی جنگ نہیں ہیگی ایہہ، طاقت دی جیہڑی جنگ ہے نا، اوہ نظر آندی پئی ہے۔ اور ایتھے ایہہ گل کوٹ کرنا بڑا ضروری ہے کہ لگ ایہہ رہیا ہے کہ جیہدی لاٹھی اوہدی بھینس، ایہی سسٹم چلدا پیا۔ اور اج دا ولاگ وی ایسے بارے چ کراں گے آپاں، مشرق وسطیٰ دے بارے چ، کیونکہ امریکہ، اسرائیل اور ایران جیہڑی کشیدگی ہے، اوہ مزید اگے کیہڑا رخ جیہڑا نا اوہ اختیار کر سکدی ہے، حالات و واقعات کی کہندے نیں، ایہی آپاں تہانوں دساں گے اس ولاگ دے وچ۔ ناظرین، اج مشرق وسطیٰ دے وچ جیہڑی صورتحال آپاں دیکھدے پئے ہاں، اوہ کسے اک واقعے دا نتیجہ نہیں ہیگا۔ یعنی بندہ کہوے کہ یار، اک معمولی جیہا واقعہ سی اور ایہدے نتیجے دے وچ ایہہ سارا سسٹم ہو گیا۔ نہیں، ایہہ کسے اک واقعے دا نتیجہ نہیں ہے، بلکہ صدیاں دے اُتے محیط سیاسی، نظریاتی اور عسکری دباؤ دا اک جیہڑا نچوڑ ہے نا، ایہہ اوہ ہے۔ گل بات ایہہ ہو رہی ہے 1948۔ 1948 دے وچ اسرائیل دے قیام توں بعد خطے دے وچ جیہڑا اک طاقت دا توازن ہے نا، اوہ بالکل ہی بدل گیا۔ ابتدائی دور دے وچ ایران اور اسرائیل دے تعلقات اینے پیچیدہ یا اینے کشیدہ جیہڑے نیں نا، اوہ نہیں ہیگے سی۔ خاص طور تے شاہ ایران دے زمانے دے وچ دوناں دے درمیان خفیہ سطح دے اُتے کچھ تعامل وی رہ چکیا سی، لیکن 1979 دے انقلاب نے پورا جیہڑا منظرنامہ سی، اوہنوں بدل کے رکھ دتا۔ ایران دے زمانے دے وچ دونوں دے درمیان خفیہ سطح دے اُتے تعامل وی رہ چکیا، لیکن 1979 دے انقلاب نے پورا منظرنامہ ہی بدل کے رکھ دتا۔ اس وقت ایران نے کھل کے اعلان کیتا کہ اوہ اسرائیل نوں اک قابض ریاست سمجھدا ہے اور فلسطین دی عوام دے حق خود ارادیت واسطے ہمیشہ ایران کھڑا رہے گا۔ اچھا، اس بیانیے نے ایران نوں مشرق وسطیٰ دی سیاست دے وچ اک مزاحمتی قوت دے طور دے اُتے مزید ابھار دتا اور ایہی چیز کھٹکی فیر اسرائیل نوں۔ ناظرین، تازہ ترین صورتحال دے مطابق آیت اللہ خامنہ ای، جنہاں نے طویل عرصے تک ایران دی قیادت کیتی، انہاں نے بارہا آکھیا کہ ایران دا موقف صرف نظریاتی نہیں ہیگا، بلکہ عملی مزاحمت وی ہیگا۔ ایران دا سی ایہہ کہنا کہ اگر فلسطینیاں، لبنانیاں اور شامی عوام دے حقوق نوں نظر انداز کیتا گیا، تاں فیر خطے دے وچ عدم توازن جیہڑا اوہ مزید گہرا ہو جائے گا۔ اسرائیل نے ہمیشہ آپدی بقا اور سلامتی دا موقف پیش کیتا ہے۔ اوہنوں ڈر ہے کہ بھائی، سانوں نہ کوئی آ کے ٹھوک دیوے۔ اسرائیل نوں بہت وڈا مسئلہ ہے اس چیز دا، اور اسرائیل ڈردا ہے ایران دے کولوں، اور ایران دی عسکری صلاحیت نوں اک خطرہ قرار دیندا ہے۔ اور ایہی اوہ نقطہ ہے جیہدے اُتے دونوں ممالک دے درمیان جیہڑی اک کشیدگی ہے، اوہدی بنیاد پے جاندی ہے۔ اچھا، جیویں جیویں وقت لنگھدا گیا، وقت دے نال نال حالات بدل گئے۔ عراق دے وچ امریکی حملے اور صدام حسین دے اقتدار دا خاتمہ، شام دے وچ خانہ جنگی اور لبنان دے وچ حزب اللہ دا ودھدا ہویا کردار، غزہ دے وچ مسلح کشیدگی، ایہہ سارے واقعات اک دوجے دے نال جڑے ہوئے ہے اور اک دوجے نال منسلک ہو کے خطے نوں اک بہت لمبی اور طویل کشیدگی دے وچ لے گئے۔ اسرائیل نے کئی واری شام دے وچ ایرانی اہداف دے اُتے فضائی حملے کیتے تاکہ ایران نوں آپدے آپ توں مضبوط عسکری ڈھانچہ بناؤن توں روکیا جا سکے، یعنی ساڈے توں زیادہ مضبوط نہ ہو جاوے کتے ایران۔ ایران نے آپدی طرف توں حزب اللہ اور دیگر گروہاں دی حمایت جاری رکھی اور اس سلسلے دے وچ اج جیہڑی کشیدگی نظر آندی پئی ہے، اوہ ایسے دہائی دے اُتے یا انہاں ہی دہائیاں دے اُتے محیط ایہہ رقابت دا اک تازہ باب ہے۔ ایہہ ہسٹری دسنا، ایہہ جیہڑا پس منظر ہے دسنا بڑا ضروری سی۔ ویسے اسرائیل بہت شارپ مائنڈڈ ہے، ٹھیک ہے، اوہدی بڑی اک پلاننگ ہوندی ہے۔ اوہ اگے جیہڑے کانسیکوئنسز ہون والے نیں نا، انہاں نوں مائنڈ چ رکھدے ہوئے کوئی کارروائی کردا۔ حالیہ دناں دے وچ جدوں غزہ دی لڑائی دے وچ کافی شدت پیدا ہو گئی یا اوہ لڑائی شدت اختیار کر گئی، تاں ایران نے کھل کے فلسطینیاں دی حمایت دا اعلان کیتا اور بیان دتا کہ اوہ اسرائیل دے کسے وی حملے دا بھرپور جواب دے گا۔ اور اسی دوران اسرائیل اور امریکہ دی مشترکہ کارروائیاں دے نتیجے دے وچ ایران دے اندر متعدد فوجی تنصیبات اور کمانڈ مراکز نوں شدید نقصان پہنچیا، جیہدے وچ ایران دے سپریم لیڈر آیت اللہ خامنہ ای شہید ہو گئے، جس دی ایران دے سرکاری ذرائع نے تصدیق کر دتی۔ اک سمندر امنڈ آیا ایران دے وچ وی اور پاکستان دا دل وی کافی سوگوار ہے۔ بہرحال، سرکاری سطح دے اتے سوگ دا اعلان وی کیتا گیا۔ ایہہ واقعہ خود اک بہت وڈا تاریخی موڑ ہے، کیونکہ خامنہ ای اوہ رہنما سی جنہے طویل عرصے تک ایران دے دفاعی اور اسٹریٹجک بیانیے نوں تشکیل دتا اور اس بیانیے دے تحت ایران نے دفاعی پروگرامز، بیلسٹک میزائلز اور خود مختار پالیسیاں نوں مزید بڑھاوا وی دتا۔ ہن جیہڑی کشیدگی ہے، اوہ خلیجی ممالک دے وچ وی چلدی پئی ہے۔ قطر دے وچ وی میزائل داغے نیں، دبئی دے وچ وی داغے نیں، کویت دے وچ وی داغے نیں۔ جتھے جتھے امریکی فوجی اڈے نیں، اوتھے اوتھے ایران نے اپنا میزائل داغے نیں۔ بہرحال، اس واقعے توں بعد ایران نے آپدی جوابی کارروائی جیہڑی ہے، اوہ شروع کیتی ہے، جیہدے وچ اوہنے متعدد بیلسٹک میزائل، ڈرون استعمال کردے ہوئے اسرائیل اور علاقے بھر دے وچ اپنے ممکنہ اہداف دے اتے حملے کیتے۔ جس طرح میں پہلے وی ذکر کیتا ہے، تہران ہو گیا، اصفہان ہو گیا اور دیگر فوجی علاقیاں دے قریب دھماکیاں دی اطلاعات وی آئیاں نیں۔ اور ایران نے بڑا واضح پیغام دتا ہے کہ اگر اوہدی سرزمین دے اتے حملہ ہوندا رہوے گا تاں اوہ قطعی کمزور جوابی ردعمل نہیں دے گا، بلکہ اسیں ہر حملے دا جواب بڑا بھرپور اور عسکری دیواں گے۔ سنن آلیو، خطہ خلیج وی، جس طرح میں ذکر کیتا ہے کہ اس کشیدگی توں متاثر ہویا ہے۔ دبئی دے اتے سیکیورٹی انتظامات کافی سخت کر دتے نیں۔ فضائی حدود دے وچ نگرانی ودھا دتی گئی اور سرمایہ کار مارکیٹاں دے وچ بے چین نظر آندے پئے، کیونکہ ہر کوئی جاندا ہے کہ اگر جنگ مزید پھیلدی ہے تاں فیر ایہدے جیہڑے اثرات ہوندے ہے، اوہدے اثرات صرف دو ملکاں تک ہی نہیں رہندے اور نہ رہن گے۔ کویت وچ وی امریکی اڈیاں دے اطراف حفاظتی اقدامات ودھائے گئے نیں اور دفاعی سسٹمز نوں الرٹ رکھیا گیا ہے تاکہ کسے وی ممکنہ میزائل حملے دا بروقت اور مؤثر جواب دتا جا سکے۔ قطر دے وچ وی موجود امریکی فوجی تنصیبات دے گرد جیہڑی سیکیورٹی ہے، اوہ وی کافی ہائی الرٹ ہو گئی ہے، کیونکہ خطے دے وچ جاری جنگ دے پھیلن دا خدشہ ہیگا ہے، جو کہ ہر اک دے ذہن چ وی ہیگا ہے۔ سنن چ ایہہ آ رہیا ہے کہ کتے ایہہ تیسری جنگ عظیم نہ شروع ہو جاوے۔ ایتھے ایہہ گل واضح کرنا بڑا ضروری ہے کہ ایران دا موقف خود نوں اک مزاحمتی قوت دے طور دے اتے پیش کرنا ہے، جنہے عالمی دباؤ، پابندیاں اور عسکری محاذ آرائی دے وچ آپدے دفاعی جیہڑے اختیارات نیں، بیلسٹک میزائل پروگرامز نیں اور ایہدے نال نال جیہڑا اک علاقائی اثر ہے، اوہنوں برقرار رکھیا۔ ایران نے ایہہ دعویٰ کیتا ہے کہ اوہ جارح نہیں ہیگا ویسے، بلکہ دفاعی پوزیشن دے وچ ہے اور اوہنوں اپنے دفاع، خود مختاری اور فلسطینی عوام دے حق دے وچ کھڑا رہنا ہے۔ دوجے پاسے اسرائیل ایہہ کہندا ہے کہ اوہ صرف اور صرف آپدی بقا اور سلامتی واسطے اقدامات کردا پیا۔ لیکن اسرائیل ایتھے جیہڑے اقدامات کردا پیا ہے، اوہ جیہنوں پنجابی چ نہیں کہندے کہ یار ایہہ تاں بدمعاشی ہو گئی۔ امریکہ وی اک قسم دی بدمعاشی کردا پیا، ٹھیک ہے۔ اور ایہہ جیہڑا اک پراکسی نیٹ ورک پھیلاؤن دی جیہڑی ہے نا کوشش ہے، اوہی گل ہے کہ بھئی ایتھے اک قسم دی بدمعاشی دی صورتحال چلدی پئی ہے۔ اک پاسے تاں ڈونلڈ ٹرمپ جیہڑا اوہ کہندا ہے کہ جی غزہ بورڈ آف پیس دے وچ اکٹھے ہو جاؤ، مینوں جیہڑا نا اوہ پیس واسطے نامینیٹ کرو، ٹھیک ہے۔ اور دوسرے پاسے اوہ ایران دے اتے میزائل داغدا پیا۔ اور اسرائیل وی سرعام ایہہ چیز کہندا پیا ہے کہ جی اک دفعہ ایران دے وچ رجیم چینج کر لئیے، رضا پہلوی نوں لا دئیے ذرا ایتھے، تے اس توں بعد اگلا نمبر پاکستان دا۔ اچھا جی، ایسا ہے کیا؟ بہرحال، اج دی جیہڑی صورتحال ہے، اوہ اس حد تک کشیدہ ہو چکی ہے کہ براہ راست جنگ دا امکان اک مستقل خطرہ بن چکیا ہے، جدکہ عالمی طاقتاں اور خطے دے اشتراک کار اس تصادم نوں محدود رکھن دی کوشش دے وچ لگے نیں۔ اگرچہ مکمل جنگ کسے دے وی فائدے وچ نہیں ہوندی، جنگ کسے دے فائدے وچ وی نہیں ہوندی، مگر جدوں اک نظریاتی اختلافات عسکری محاذ دے اتے آ جان تاں بہت ساریاں غلط فہمیاں وی پیدا ہو جاندیاں، جو کہ پاکستان دے وچ وی کچھ ایسے شرپسند عناصر نیں جو کہ انتشار پھیلاؤن دی کوشش کردے پئے نیں۔ اور اس طرح دی صورتحال دے وچ اس انتشار توں باز رہنا چاہیدا ہے۔ جو کجھ وی ہوندا پیا یا ہو رہیا ہے، اوہ صرف میزائلاں یا ڈرونز دا تبادلہ نہیں ہیگا، بلکہ دو مختلف بیانیاں دا اک ٹکراؤ ہے۔ اک بیانیہ اوہ ہے جیہدے وچ اسرائیل آپدی سلامتی نوں مقدم رکھدا ہے، اور دوجا بیانیہ اوہ ہے جیہدے وچ ایران خود نوں مسلم دنیا دے وچ اک مزاحمتی قوت دے طور تے پیش کردا ہے، لیکن اپنے حق دے اتے کھڑو کے، کہ ساڈے ول کوئی میلی اکھ نال نہ دیکھ سکے۔ اور اس چیلنج توں اسرائیل اور امریکہ بہت گھبراندا ہے۔ بہت سارے ممالک جیہڑے نیں، اوہ وچوں وچ ایہدی کجھ لوک مذمت وی کردے پئے ہے، کجھ ایہدی ایران دی حمایت وی کردے پئے ہے۔ لیکن ایتھے ایہہ چیز کہنا کہ ڈونلڈ ٹرمپ دے بیان دی طرح کہ ایہہ جنگ جیہڑی ہے مزید 2 ہفتے تک جاری رہ سکدی ہے۔ اگر ایہہ جنگ 2 ہفتے تک جاری رہندی ہے تے ایہدے اثرات فیر معیشت دے اتے کی پین گے، پاکستان دے اتے کی پین گے؟ پاکستان دے وچ جنے وی لوک، جنی وی عوام بیٹھی ہوئی ہے، اوہنوں چاہیدا ہے کہ اوہ ایسیاں خبراں دے اتے بالکل we focus نہ کرے جو کہ جعلی نیں اور افواہاں دے اتے مبنی نیں، اور تحمل نال، صبر نال، حکمت عملی نال جیہڑا نا اوہ ہر قدم چکن۔ اور خاص کر کے پاکستان دی عوام نوں چاہیدا ہے کہ اوہ آپدے اداریاں نال اور اپنی فوج دے شانہ بشانہ رہن، کیونکہ اگر کوئی ایسی صورتحال پاکستان دے وچ پیدا ہوندی ہے تے ایہدا فائدہ اوبویسلی دشمن نوں ہو سکدا ہے۔ کیونکہ اک پاسے اگر آپاں، میں اگلا ولاگ ریکارڈ کرنا ہے، کیونکہ جیہڑی حالیہ کشیدگی چلدی پئی ہے مزید پاکستان اور افغانستان دے معاملے دے اتے، تے ایتھے اک گل کوٹ کردی ہے کہ اج پاکستان دی عوام اگر محفوظ ہے تو اوہدی وجہ صرف اک ہی ہے، کیونکہ بارڈر دے اتے پاکستان آرمی ہے، جیہڑی کوئی وی مصیبت جیہڑی ہے نا، اوہدا ڈٹ کے اوتھے مقابلہ کردی ہے اور اس مصیبت نوں اگے پاکستان دے وچ آن نہیں دیندی۔ تے ساڈا بحیثیت پاکستانی ایہہ فرض بندا ہے کہ کوئی وی ایسی کارروائی یا کوئی ایسا کم نہ کریے جس دا پاکستان نوں نقصان پہنچ سکدا ہے، کیونکہ حالات پہلے ہی بہت کشیدہ نیں۔ اس واسطے جیہڑیاں آپس دیاں لڑائیاں نیں، جھوٹیاں خبراں نیں، اس توں پرہیز کیتا جاوے۔ اور خاص کر کے ایہہ جیہڑا اک مخصوص انتشاری ٹولہ بیٹھا ہویا ہے پاکستان دے وچ، اوہ خدارا جعلی خبراں بنان توں گریز کرے۔ جعلی خبراں، خود وی اوہدے توں پرہیز کرو اور اگے پھیلاؤن توں وی اوہدے توں پرہیز کرو۔ بہرحال، تہاڈے نال ملاقات ہوندی اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔